بیلیو، تسیں دیکھ رہے ہو پنجابی پرچار ٹی وی تے میں تہاڈا پرہنچار میاں آصف علی۔ تہانوں پتہ ہی آ، کرتارپور کوریڈور جدوں دا کھلیا وا، لانگھا کھلیا وا، تے ایتھے گردوارہ دربار صاحب دے درشن کرن لئی انڈیا توں تے لوک آ ہی رہے آ۔ انڈین ولاگرز کئی اگے تہانوں میں ملوا چکیا ہاں ایتھے آئے ہوئے۔ پاکستان توں وی بہت سارے لوک آ رہے آ، ٹی وی اینکر آ رہے آ، نیوز کاسٹر آ رہے آ، ہور بہت لوک ایتھے آ رہے آ، فنکار آ رہے آ تے پاکستانی ولاگرز، پاکستانی یوٹیوبرز وی ایتھے آ رہے آ۔ تے میرے نال اس ٹائم پاکستان دے اک مشہور یوٹیوبر، ولاگر موجود آ، فیصل علی صاحب۔ فیصل علی صاحب، جی آیاں نوں۔ شکریہ جی۔ سانوں ٹائم دتا۔ تے ایتھے آن دا پروگرام کیویں بن گیا اج؟ بس میرا بابا جی نال اک تے پیار اور عقیدت بہت زیادہ ہے، تے باقی لوک وی کردے نیں، لیکن مینوں بابا جی نال بہت پیار اور عقیدت ہے۔ تے میں جدوں دا بنیا ہے گردوارہ صاحب، میرا پہلے وی اک دفعہ وزٹ ہویا ہے، تے ولاگ بنان واسطے میں بس نکلیا سی اج۔ فیر میرا دل کیتا کہ اوتھے جا کے ولاگ کیتا جاوے۔ سنڈے دا دن سی تے میں کہیا اوتھے جا کے ولاگ کراں، اور جیویں کہ پہلے دسیا کہ بابا جی نال ویسے عقیدت تے پیار اوہناں نال ہے مینوں بہت۔ اچھا۔ جی ہاں۔ تے سناؤ اپنے چینل دا کی حال چال اج کل؟ چینل پہلے والے دی سناواں یا ہن دے دی سناواں؟ کی مطلب پہلے والے دی؟ تہاڈا چینل اکو ہی ہے جیہڑا چنگا بھلا چل رہیا۔ پہلا چینل میرا۔ کی ہو گیا او فیصل صاحب؟ او خیر آ، کی ہویا پہلے چینل نوں؟ فیصل صاحب، کی ہویا؟ پہلا چینل کدھر گیا تہاڈا؟ کسے نے ہیک تے نہیں کر لیا، جداں ساریاں دے اج کل ہو رہے آ؟ ہیں؟ پہلا چینل میرا کسے نے ہیک کر لیا سی۔ اللہ اکبر۔ تے جی تسیں اوہدے اتے کوئی سیکیورٹی چیک نہیں سی لایا ہویا، ہیک ہو گیا؟ میں اپنے نمبر نال وی کیتا ہویا سی تے اس توں بعد پتہ نہیں، 2 لکھ سبسکرائبر سی میرے اوہدے تے۔ تے اک دن اچانک مطلب کہ میل آندی آ تے اس توں بعد اوہناں نے کہہ تا جی چینل تہاڈا سسپینڈ کر دتا گیا ہے۔ میں اس دن بہت پریشان سی پوری رات، اک تے مینوں نیند وی نہیں آئی کہ کیویں نیند آندی کہ بڑی محنت کیتی سی۔ تے اس توں بعد فوراً ہی میرے نال حادثہ اک ہور ہو گیا کہ میں بابا گرو نانک دیو جی دے جنم استھان، تہانوں پتہ ساریاں نوں۔ بالکل، میں جاندا رہندا۔ 550واں جنم دن دیاں اج کل تقریبات سیگیاں جنم استھان تے بہت۔ جی۔ ننکانہ صاحب۔ تے میں اوتھے گیا ہویا سی تے اودھروں میں مطلب کہ واپس آ رہیا ساں تے میرے کول کیمرہ سی جیہڑی اوہ جمع پونجی کچھ کر کے، مطلب کہ میں اتنا زیادہ پیسے والا بندہ نہیں ہاں۔ میری جو وی جمع پونجی سی اوہ میرا چینل سی، جو کچھ وی سی اوہ میرا چینل سی۔ میرا چینل جیویں سسپینڈ ہویا، جیویں ہویا، میرے کول جو سی اوہ سارا کچھ مطلب کہ اوہ میرا چینل ہی سی، اس توں سوا میرے کول کچھ نہیں سی۔ میرا اک تے چینل سسپینڈ یوٹیوب نے کر دتا، اس توں بعد کچھ لوک ایسے ہوندے نیں جنہاں دی وجہ توں مطلب کہ اوہناں نوں ساڈی جیہڑی اوہ اک ابھردا بندہ جس طرح آ رہیا ہوندا ہے، سمجھ رہے ہو نا تسیں، کہ اوہناں لوک وی کچھ اس طرح دے ہوندے نیں، حرکتاں کرنیاں شروع کر دیندے نیں۔ تے میں اس دن جنم استھان توں واپس آ رہیا سی تے شام the time سی تے میرے کول کیمرہ سی میرا تے نال بائیک تے سی میں۔ اوہ رستے چ اک تے حادثہ ایہہ ہویا کہ ڈکیتی ہو گئی میری، اک تے کیمرہ لے گئے اوہناں نے، کچھ دو چار چانٹاں وی مار لئیاں۔ کیمرہ وی گیا تے اتوں یوٹیوب نے چینل وی سسپینڈ کرتا۔ پہلے جی اوہ ہو گیا سی حادثہ، تے اس توں بعد میرا ایہہ والا حادثہ ہو گیا کہ جدوں میں واپس اوتھے گیا بابا جی دے دربار تے، تے اوتھوں واپس آ رہیا سی تے میرے نال ایہہ حادثہ ہو گیا تے بہت دل دکھیا میرا تے۔ نہیں، تے چینل ایہدا مطلب ہن تہاڈا بند ہویا ہویا؟ نہیں جی، بابا جی دیاں دعاواں نال اک ہور میں چینل تیار کیتا، اوہ ماشاءاللہ بابا جی دی کرپا ہے کہ اوہ جیہڑا ہے نا گرو کر رہیا ہے تے چل رہیا جی۔ اگے ویکھدے ہاں جی، باقی دل دکھدا ہے لوکاں دیاں گلاں توں۔ یعنی دوبارہ بنانا پیا۔ نہیں، ہیک ہون دا میں سن رہیا سیگا۔ کل پرسوں وی اک انڈیا دا بڑا مشہور یوٹیوبر آ، اوہدا چینل وی ہیک ہویا۔ اس توں پہلے وی اک دو منڈیاں دے چینل مینوں پتہ لگیا ڈیلیٹ ہوئے آ۔ ایہہ کی عجیب و غریب سلسلہ یار کہ اک بندہ اینی محنت کردا تے اوہدا چینل چک کے کوئی ڈیلیٹ کر دیوے یا ہیک کر دیوے۔ جی ہاں، ایہہ اس طرح کہ مطلب کہ یوٹیوب نوں وی تھوڑا جیہا خیال کرنا چاہیدا ہے کہ اپنیاں پالیسیاں جیہڑیاں نیں اوہناں نوں دیکھے کہ اس طرح تاں نہیں نا ہو سکدا کسے دا وی یوٹیوب چینل چک کے اوہنوں کوئی وی بندہ اپنی بنا لوے ملکیت یا اپنا اوہدے تے رعب جما لوے کہ کہوے کہ ایہہ میرا ہے اور اوہنوں جیہڑی ساڈی شے ہے اوہنوں اس طرح کر لوے کہ اوہ میری ہے، اوہنوں میرے توں کھوہ لوے۔ اور افسوس ہوئے گا کہ میرا اوہ چینل، میری اتنی محنت سی اور میں تے غریب جیہا بندہ، میرے کول تاں ہور اس توں سوا کچھ ہے وی نہیں سی۔ تے بڑا دکھ لگدا اے کہ لوک جدوں ایداں دیاں حرکتاں کردے نیں، کجھ لوکاں دی وجہ توں ہو جاندا تے کجھ یوٹیوب نوں وی سوچنا چاہیدا کہ میں ایہناں دی، سارا کجھ ہوندا ایہی ہوندا کہ سارا بندہ جیہڑا ہوندا اوہ جاب شاب چھڈ کے، سارا کجھ کر کے اوہ یوٹیوب تے سارا کجھ کر رہیا ہوندا کہ میں ایتھوں ای کما رہیا، ایتھوں ای کر رہیا سب کجھ۔ کی آ، اس توں بعد فیر دل نہیں چھڈیا۔ دوستاں نے کہیا کہ یار پریشان نہ ہو، کجھ نہیں ہوندا، دوبارہ چینل بنا۔ جدوں دوبارہ فیر بنایا، اوہ تے نہیں، لیکن لوکاں نے پیار دتا اے، محبت دتی اے، فیر اس طرح ای ماشاءاللہ۔ نہیں جی، بہرحال دل نہیں چھڈنا چاہیدا، ٹینشن نہیں لینی چاہیدی۔ تے جیہڑا اپنا چینل آ، ہو گیا، پہلا ہیک ہو گیا، کسے نے جو کرنا سی کر لیا، دوجا چینل تسیں بنایا، اللہ کرے ایہہ چینل وی ودھے، اگے چلے، جداں پہلا چلیا سی۔ جی۔ تے ایہہ وی چل پئے گا، کوئی ایڈا وڈا رولا نہیں، کدی وی کسے دی محنت جیہڑی آ اوہ ضائع نہیں ہوئی۔ ہاں جی۔ چینل ہیک وی ہو جاندے آ، بہت سارے لوکاں دے ہو رہیا۔ بہرحال یوٹیوب نوں اپنی پالیسیاں دے اتے، گل بالکل ٹھیک آ، کوئی ایسا چیک اینڈ بیلنس لانا چاہیدا کہ ایہہ کم نہ ہووے جیہڑا ہیک ہون والا شروع ہویا، جیہڑا ڈیلیٹ ہون والا شروع ہویا۔ بہت زیادتی اے ایہہ کم جیہڑا دوستاں دی محنت نوں برباد کر رہیا، دوستاں دا جیہڑا کیتا کتریا ایڈا وڈا کم۔ چلو دوجا تے اک حادثہ سی، اوہ کسے نال وی ہو سکدا، میرے نال وی ہو سکدا، کسے ہور نال وی ہو سکدا۔ لوکاں دے نال ہو وی جاندے آ کہ کیمرے کی ڈکیتیاں ہوندیاں وا تے بہت کجھ لے جاندے آ، کیمرہ تے چلو فیر وی آ جائے گا۔ پر ایہہ جیہڑی دوجی گل آ، ایہہ بہت افسوسناک آ۔ مینوں اک ہور گل کرنا چاہواں گا۔ مینوں کیمرے دی نہیں سی، میرا کیمرہ 80-85 ہزار دا ہویا سی تے مینوں اوہدی ٹینشن نہیں سی۔ مینوں اک جیہڑے اوتھے لوک آئے ہوئے سی بابا گرو نانک دیو دے جنم دن تے، اوہ پتہ نہیں کوئی انڈیا توں، کوئی کتھوں کتھوں، مطلب ساری دنیا توں آئے ہوندے نیں اوتھے۔ تے میں اوہناں نوں دیکھن واسطے گیا سی، اوہناں دا پیار، اوہناں دی محبت دیکھن واسطے اوتھے پہنچیا سی کہ اوہ کس طرح ملدے نیں، کس طرح اوتھے آ کے لوکاں نال اپنا پیار جو ہے اوہ دکھاندے نیں، اپنے مذہب نوں دکھاندے نیں۔ میں سارا کجھ ریکارڈ کر کے لے کے آ رہیا سی اور سارا کجھ میرا اس کیمرے دے وچ ای سی، جیہڑا اوہ چلا گیا۔ مینوں اوہدا سب توں زیادہ افسوس سی کہ میری اوہ یاد اور میرا اوہ یادگاری دن جیہڑا ہے نا، اوہ میرے کولوں کھوہ لیا گیا اور مینوں بہت اوہدا افسوس ہویا۔ دیکھو، بالکل جیہڑا اصلی کم کرن والا بندہ ہوندا وا، اصلی ولاگر، اصلی یوٹیوبر آ، یا کوئی وی اصلی جیہڑا جرنلسٹ آ، جیہڑا وی سٹل جرنلسٹ آ، سٹل فوٹوگرافر آ یا الیکٹرانک جرنلسٹ آ، اوہدے لئی سب توں وڈا افسوس اوہی ہوندا جیہڑا اوہ کمائی کر کے لیایا ہوندا، جیہڑا اوہ بنا کے لیایا ہوندا، جیہڑا اوہ چیزاں تیار کر کے لیایا ہوندا۔ باقی تے چوریاں ڈکیتیاں اک علیحدہ گل آ، پر بہرحال بڑا افسوسناک واقعہ، افسوس ہویا اس گل دا سن کے۔ تے میری یوٹیوب اگے وی، یوٹیوب دی انتظامیہ اگے وی ایہی بینتی آ کہ کم از کم کوئی ایسا چیک اینڈ بیلنس بنایا جاوے کہ لوکاں دی محنت ایویں پلاں دے وچ نہ ضائع ہو جاوے۔ تے دوجی، جیہڑے لوک ایہہ حرکتاں کردے آ، اوہناں دے اگے وی گزارش آ، ہتھ ای بنھ سکدے آں، یار کوئی خدا دا خوف کرو۔ تہانوں کی لبھ جاندا کسے دی محنت ضائع کر کے، کسے نوں پریشان کر کے، کسے نوں تنگ کر کے؟ کوئی غریب اینی محنت دے نال اپنا کم کردا تے اوہ تسیں اک پل دے وچ اوہنوں وگاڑ کے رکھ دیندے او۔ تے رہن دیو ایویں دی حرکتاں، نہ ایتھے رب راضی ہونا تے نہ ای تہانوں دنیا چ وی کوئی فائدہ نہیں ایہدا کسے نوں تنگ کر کے۔ تے اس لئی فیصل علی، بہرحال اللہ تہاڈا چینل جیہڑا نواں ایہنوں کامیاب کرے۔